تو میں بلا تمہید بلا تاخیر ضلع شیخوپورے دے ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث دے عظیم رکن میری جد جان میری جماعت دی آن تے شان جناب حضرت مولانا عبید الرحمن عبید صاحب خطیب شرقپور انہاں دی خدمت عالیہ کی گزارش کرانگا کہ اپنے خطاب تو سامعین حاضرین مستفید فرمان رب دا قرآن سونے پاک پیغمبر دا فرمان سنا کے سارے دے دلانو جلا بخشن اللہ سب دے دلانو قرآن دے نور نال منور فرمائے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ربنا حب لنا من لدنک رحمہ وحیی لنا من امرنا رشدا۔ مختصر حمد و صلاۃ و بعد حضرات بڑے خوش قسمت ہو بڑے خوش نصیب ہو اس گئے گزرے دور دے اندر اللہ پاک نے سانو سب نو اپنے گھر وچ آن دی توفیق بخشی ہے۔ دعا فرماؤ اللہ ساڈا آنا بیٹھنا سننا سنانا قبول فرمائے۔ بڑا ہی جاندار خطاب تسی سن رہے سو مولانا عبدالرحیم ربانی صاحب دا، اور آج دی بزم اے محفل آج دا پروگرام مولانا عبدالمنان عابد صاحب دے اس مرکز دے اندر نانو ڈوگر دے اندر اور بزرگ عالم دین مولانا عبدالستار زاہد صاحب دی زیر پرستی زیر سرپرستی پروگرام انعقاد پذیر ہے۔ حضرات اسی کسے کام جو گئی نہیں، اللہ پاک دی رحمت تو بغیر کسے کام جو گئی، ہر وقت رب دی رحمت، ہر وقت اللہ پاک دی رحمت، اٹھ دیاں بیندیاں سوندیاں جاگ دیاں کھاندیاں پیندیاں اللہ پاک دی رحمت تو بغیر ساڈا گزارا۔ اے مہینہ رحمت دا رمضان شروع ہویا نا، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا فتحت ابواب الرحمہ، رمضان شروع ہوندا ہے رحمت دے دروازے کھل جاندے۔ ایک روایت دے اندر فتحت ابواب السماء، آسمان دے دروازے کھل جاندے۔ ایک روایت اندر فتحت ابواب الجنہ، جنت دے دروازے کھل جاندے۔ حضرات یہ سب کچھ کادے واسطے یہ رب نے کیوں کیتا ہے؟ آسمانہ دے دروازے کھول دیتے، جنت دے دروازے کھول دیتے، رحمت دے دروازے کھول دیتے۔ یقین منیا جے اے اللہ پاک دا بندیاں نال انتہا درجے دا پیار ہے، اے پیار دی نشانی ہے۔ اللہ چاہتے نے کیویں نہ کیویں میرے بندے میرے در تے آن، رحمت دی امید لے کے، جنت دی امید لے کے، جہنم تو ڈر کے، دوزخ تو ڈر کے، عذاباں تو ڈر کے کیویں نہ کیویں آ جان، جویں بھی آ جان رب نو اوویں ہی قبول ہے، رب نو اونجی قبول ہے جویں بھی آ جان۔ حضرات یہ اللہ نے بخشن دے بہانے بنائے، راتاں دے قیام کرو گناہ معاف کر دیاں گا، رمضان دے روزے رکھو پچھلے گناہ معاف، لیلۃ القدر دا قیام کرو سارے گناہ معاف۔ کتنی اللہ پاک دی رحمت ہے، رحمتاں دے سمندر پہ چل دے۔ جیڑا محروم رہ گیا سونے نبی نے فرمایا جمع ہی محروم، او دے مقدراں چ نیکی ہے ہی نہیں، او دے مقدراں چ خیر ہے ہی نہیں۔ اس واسطے بھائیو اللہ دی رحمت، نمازاں پڑھنے آ، توجہ میرے وال، نمازاں پڑھنے آ، روزے رکھنے آ، صدقے کرنے آ، نفل و نوافل، راتاں دے قیام، سحریاں افطاریاں اور جتنے بھی نیک اعمال اعمال صالحہ سب کا دے واسطے، جنت حاصل کرنے واسطے، رب دی رضا واسطے۔ اور یہ بات یاد رکھو سارا کچھ کرن تو بعد بھی اللہ دی رحمت تو بغیر نہیں، پھر بھی جنت رب دی رحمت نہ۔ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مثال دے کے سمجھایا ہے، ایویں کوئی بندہ اپنی نمازاں تے فخر نہ کر پوے، اپنے روزیاں تے نہ فخر کر پوے، اپنے صدقے خیرات نفل و نوافل تے کتے اترا نہ پوے۔ سونے نبی نے مثال دے کے سمجھایا کل قیامت دا دن ہوئے گا نا، ایک بندہ آئے گا 60 سال انہیں عبادت کیتی، بنی اسرائیل دا بندہ 60 سال ایسی عبادت
60 ਸਾਲਾਂ 'ਚ ਇੱਕ ਵੀ ਗਲਤੀ ਨਹੀਂ, ਇੱਕ ਵੀ ਨਾਫਰਮਾਨੀ ਨਹੀਂ, ਇੱਕ ਵੀ ਗੁਨਾਹ ਨਹੀਂ। ਕਿਆਮਤ ਵਾਲਾ ਦਿਨ ਹੋਏਗਾ ਨਾ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਨਗੇ ਮੇਰੇ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਜन्नत 'ਚ ਭੇਜ ਦਿਓ। ਇਹ ਹੈਰਾਨ ਹੋ ਜਾਏਗਾ, ਯਾ ਅੱਲਾਹ ਅਜੇ ਵੀ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਦੀ ਲੋੜ ਹੈ। ਇੰਨੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ, ਇੰਨੇ ਸਦਕੇ, ਇੰਨੀਆਂ ਜ਼ਕਾਤਾਂ ਰਾਤਾਂ ਮੈਂ ਭੰਨੀਆਂ ਨੇ, ਇੰਨੀਆਂ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਇਬਾਦਤਾਂ ਕੀਤੀਆਂ, ਅਜੇ ਵੀ ਰਹਿਮਤ ਦੀ ਲੋੜ। अल्लाह फरमाएंगे मेरी रहमत नाल ले जाओ, रहमत बगैर गुजारा, रहमत नाल ले जाओ। आखेगा या अल्लाह मेरियां नेकियां, अल्लाह फरमाएंगे ले आओ एदियां नेकियां। 60 सालां दी इबादत, इबादत कैसी जिदे अंदर शिरक नहीं, इबादत कैसी जिदे अंदर नाफरमानी नहीं, इबादत कैसी जिदे अंदर बगावत नहीं, इबादत कैसी जिदे अंदर रब दी हुक्म अदूली नहीं। 60 साल लियाओ इबादत, एक पढ़ ले अंदर, एक नेमत एक पढ़ ले अंदर, एक नेमत दूजियां रवायात दे अंदर मिलदा है। अख वाली नेमत एक पढ़ ले दे, अख वाली नेमत जदों तोलिया जाएगा ना तराजू उठा के, 60 साल की इबादत हौली हो जाएगी, अख वाली नेमत वजनी हो जाएगी। असी की करने उस औज़ु बिल्लाहि मिनश शैतान। गधा बोले तो औज़ु बिल्लाह पढ़ना चाहिए, तो मुर्गा बोले तो फिर मुर्गा बोले तो की पढ़ना चाहिए? अल्लाहुम्मा इन्नी अस्सअलुका मिन फज़लिक। थोड़ा जा दीन वाले पासे भी ध्यान करया करो। ए दुआवां मौलाना अब्दुल मनान साहब को सीखो, कारी अब्दुल मनान आबद साहब को दे कोलो दुआवां सीखो। रहन सहन दियां, उठन बहन दियां, सौन जागन दियां, वाशरूम जान दी, निकलन दी दुआ, मस्जिद आन दी, मस्जिद तो निकलन दी दुआ। दुआ करो अल्लाह दीन दे नाल, दीन वालियां दे नाल लगाओ पैदा फरमाए। 60 सालां दी इबादत हौली, अख वाली नेमत वजनी। हुण मैं भी सोचां ते तुसी भी सोचिए, सारे रल के असी किस पासे आ, किस खाते च रह गए, किन्नी कोई इबादत करने आ, किन्ने को साडे नेक अमाल ने। एवें ते नहीं ना, अख वाली नेमत एडी कीमती है। उन्हां कोलों पुछो जिन्हां दी अख कोई नहीं, नबीने ने या एक अख जाया, नबीना बंदा धक्के खांदे, टुरदे फिरदे, ठुडे खांदे, खाली च पैर लग गया, दीवार नाल टकरा गया, रक्शे नाल टकरा गया, मोटरसाइकिल नाल, ते लोकां नूं आंदे ने अखां वालिओ अखां नाल जान, अखां वालिओ अखां नाल जान। ओ यार दुनिया दियां रंगीनियां है ही अखां नाल, अख नहीं। नबीने नूं की पता सुरख रंग किवें दा हुंदा, काला रंग किवें दा हुंदा? नबीने नूं की पता? ए दुनिया दियां रंगीनियां ए तेरियां अखां दे नाल, एवें ते नहीं ना अल्लाह पाक ने फरमाया अलम नजअल लहू ऐनैन। फिर कह दो माशाअल्लाह तुसीं सारे रोजा रखा है, हो सकदा असां भी रखा होवे, ते जे असीं बोल सकने हैं ते तुसीं बोलो, कहो सुभान अल्लाह। अलम नजअल लहू ऐनैन व लिसानन व शफतैन वहदैनाहुन नजदैन। बंदिया तेनू प्यारियां प्यारियां अखां दित्तियां, अखां दी कदर कर। जेड़ा कैमरा अल्लाह पाक ने तेरी अख दे अंदर फिट कर दिता है, दुनिया दे कैमरियां दे अंदर इन्नी पावर नहीं जिन्नी तेरी अख दे कैमरे अंदर पावर है। अब मुहम्मदी साहब ने कैमरा लाया है, जेड़ी तेरी अख दे अंदर पावर है, इन्ना डिजिटल कैमरा दे अंदर नहीं है, इन्ना मोबाइलों दे अंदर नहीं। गौर करया कर, 10 मेगापिक्सल कैमरा, 50 मेगापिक्सल कैमरा, 100 मेगापिक्सल कैमरा फलां मोबाइल दे अंदर। क्यों कारी साहब? फलां मोबाइल दे अंदर इन्नी पावर दा कैमरा अल्लाह पाक ने जेड़ा तेरी अख च कैमरा फिट कीता है, ये 100 ते सैकड़ियां दे हिसाब नहीं, हजारां मिक्सल कैमरा अल्लाह पाक ने तेरी अख दे अंदर पा छड़िया है। इन्नी पावर वाली अख, गौर ते करना, दी कदर कर, अख दी कदर कर। जाया हो जाए फिर ठुडे खांदा बंदा। दुनिया वाले अख दे नहीं सकते, हस्पतालों वाले जवाब दे देंदे, डॉक्टर जवाब दे देंदे, हकीम जवाब दे देंदे, तबीब जवाब दे देंदे, दम दरूद करने वाले जवाब दे देंदे। अख जाया हो गई है, दोबारा बन नहीं सकती, बहाल नहीं हो सकती। गौर करना, अल्लाह वाला कहता है कि कुदरत वल्लों जे एक अख हो जाए कानी,
فانی قدرت والوں جے ایک آنکھو ہو جائے کانی کٹھی ہو کے آ جائے دنیا دی پیران دی ٹانی دنیا دے ولیاں دا لگ جائے میلا گرو سارے آ جان ہر گردہ چیلا سارے زور لگاون اکیلا اکیلا بنا نہیں سکن گے ایک آنکھ دا ڈیلا ڈیلا جے کر کوئی بنا بھی دے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا ڈیلا جے کر کوئی بنا بھی دے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا بناون والا پھر بھی قیمت لوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا جننے تینوں مفت وچ سب کچھ عطایا تو احسان او دے دا کی مل پائے ماشاءاللہ ماشاءاللہ ایسے کھیڑی نہ لگے رہی ہے توجہ کرنا جنہیں تینوں مفت وچ سب کچھ عطایا تو احسان او دے دا کی مل پایا حضرات رب دیاں نعمتاں دی قدر کر تینوں نظر آندا تے اللہ دی رحمت دے نال تیری اکھ کرم کر دیے تے اللہ دی رحمت دے نال توجہ کرنا تیرا دماغ کم کردا تے اللہ دی رحمت دے نال تیرے کان کم کردے نے تے اللہ دی رحمت دے نال انہاں نوں ویکھ جڑے پاگل تے دیوانے اللہ اکبر اللہ پاگل تے دیوانے حالانکہ انہاں دے سراں دے اندر دماغ موجود ہے پر سوچن دا ملکہ کوئی نہیں بولیاں کولو پوچھ کے ویکھ کان موجود نے سنن دا ملکہ کوئی نہیں گونگیاں کولو پوچھ کے ویکھ زبان موجود ہے بولن دا ملکہ کوئی نہیں اللہ اکبر اللہ حضرات ذرا غور کرنا یہ ساریاں نعمتاں اللہ پاک نے عطا فرمائیاں یہ دی رحمت دا نتیجہ اے سننا ہے او دی رحمت ہے ویکھنا ہے رب دی رحمت ہے اے تو سمجھنا سوچنا ہے عقل کرنا ہے عقل رکھنا ہے رب دی رحمت ہے اللہ دی رحمت تو بغیر کوئی بندہ کسے بھی کام دا حضرات رب دی رحمت منگیے اور رحمت دا مہینہ ہے لیلۃ القدر آئیاں اور راتاں 2 گزر گئیاں 3 باقی نے انہاں تاک راتاں دے اندر رب کو رو رو کے معافیاں منگ رب دیاں نعمتاں دا شکر ادا کر اللہ پاک دے اگے چک جا اللہ دی قسم ہے رب نو راضی کر لے رب ساری دنیا نو آپ ہی راضی کر چھڑے یہ رات لیلۃ القدر دی رات کو معمولی چیز ہے یہ بھی اللہ دی بڑی نعمت ہے لیلۃ القدر بھی رحمت ہے سنے نبی جناب محمد گونج پہ جا گونج ایس محلے والے نہیں بولے تسی بھی کہو صلی اللہ ذرا سارے منہ مٹھا کرو نا صلی اللہ ہو درود پاک پڑھیا کرو جتے درود پڑھیا جائے اتھے بھی رب دی رحمت نازل ہوندی اللہ دی رحمت بغیر دے کوئی کام ہی نہیں اوتے بھی رحمت جتے درود پڑھا جائے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دو لوگو من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبی جیڑا بندہ لیلۃ القدر دا قیام کردا ہے لیلۃ القدر نو جاگدا ہے اس عزت والی رات دا قیام کردا ہے اس رات نو ذکر کردا ہے اس رات نو نفل پڑھدا ہے اس رات نو صدقہ کردا ہے اس رات نو استغفار کردا ہے محبوب علیہ السلام نے فرمایا اللہ پاک اس بندے دی پچھلی زندگی دے سارے گناہ ہی معاف کر چھڑ دے حضرات بات توجہ نال سننا ایک رات دی عبادت دے نال زندگی ساری دے گناہ معاف ہو جان تے سودا مہنگا نہیں سودا مہنگا کڈا سستا سودا ہے مینوں پتہ میں کڈے کڈے پاپ کیتے تانوں بھی پتہ کنے کنے گناہ کیتے لیکن ایک رات دی عبادت نصیب ہو جائے لیلۃ القدر دا جاگنا نصیب ہو جائے اللہ دی قسم رب ساری زندگی دے دھونے ہی دھو چھڈے گا اللہ والا ترجمہ نہیں کرتا ہے ان جی سمجھو ایسے حدیث دا ترجمہ کہ اے رات بن کے آئی رحمت بھرا خزانہ رات بھی رحمت والی
ساڑی ہر گل ہی رحمت ہے، ہر گل نال ہی رحمت ہے۔ اے رات بن کے آئی رحمت برا خزانہ، امت نبی دے کیتے بخشائدہ ہے بہانہ، امت نبی دے کیتے بخشائدہ ہے بہانہ، اے رات بن کے آئی رحمت برا خزانہ۔ کیسی رات غور کرنا، راتاں ہزار ہون قربان لیلۃ القدر تو، قرآن پاک دیا دا ترجمہ ہے لیلۃ القدر خیر من الف شہر، راتاں ہزار ہون قربان لیلۃ القدر تو، ساری دنیا وار دیواں محبوب ذی فخر تو، ساری دنیا وار دیواں محبوب ذی فخر تو، رو رو کے رب منا لے، رو رو کے رب منا لے، کر سجدے عاجزانہ، ستے ستے بھی کہہ دو سبحان اللہ۔ سمجھ نہیں آ رہی؟ اچھا سارا نو سمجھ آ رہی؟ ہاتھ کھڑے کرو جنہوں نے بھی آنگی اے تیان دے توڑا، رو رو کے رب منا لے، کر سجدے عاجزانہ، اے رات بن کے آئی رحمت برا خزانہ، امت نبی دے کیتے بخشائدہ ہے بہانہ۔ کیسی رات غور کرنا، عرشاں تو فرشاں تائیں، عرشاں تو فرشاں تائیں، فرشاں تو عرشاں تائیں، عرشاں تو فرشاں تائیں، فرشاں تو عرشاں تائیں، ہر طرف ہن پھیلی نور دیاں گٹائیں، ہر طرف ہن پھیلی نور دیاں گٹائیں، پر نور ہر گھڑیے، پر نور ہر گھڑیے، موسم ہے بہت سہانا۔ محبوب علیہ السلام نے فرمایا لیلۃ القدر، رات جڑی گزرتی رات لیلۃ القدر اتنی پیاری رات ہوندی، گرمی دا موسم ہوئے بہتی گرمی نہیں ہوندی، سردی دا موسم ہوئے بہتی ٹھنڈی نہیں ہوندی، معتدل رات ہوندی معتدل۔ اس واسطے اللہ والا کہندا ہے کیسی پیاری بات ہے، اللہ اکبر کبیرہ، عرشاں تو فرشاں تائیں، فرشاں تو عرشاں تائیں، ہر طرف ہیں پھیلی نور دیاں گٹائیں، پر نور ہر گھڑیے، پر نور ہر گھڑیے، موسم ہے بہت سہانا۔ اے رات بن کے آئی رحمت برا خزانہ، حضرات رمضان بھی رحمت ہے، اے رات بھی رحمت ہے، اللہ پاک دی ذات بھی رحمت ہے، اللہ پاک دی رحمت دا دریا اتنا وسیع ہے، بلکہ سمندر اس طرح وسیع ہے جدا کنارہ ہی کوئی نہیں، جدا بے کنارہ سمندر اللہ پاک دی رحمت دال۔ حضرات ساری دنیا میں منگل لگ پوے، رب سارے نو ہی دتی جائے، سارے نو ہی دتی جائے، رب دے خزانے چینی بھی کمی نہیں آؤں، جی میں سمندر دے وچوں انج سوئی ڈبو کے کٹ لئی جائے، جنہ کو پانی سوئی نہ لگنا ہے، انہ کو پانی جنہ کو پانی سوئی نہ لگائے، انہی بھی کمی نہیں آندی۔ اللہ پاک دے خزانے چوں رحمت دے خزانے اتنے وسیع، کنے تینوں سبق پڑھا دیتا ہے، رب گناہگاراں دی نہیں سندا، رب خطا کاراں دی نہیں سندا، اسی گناہگاراں ساڈی نہیں سندا، فلانے دی سندا ہے، تاں اسی کہنے ہاں ساڈی تواڈے اگے تواڈی تر درگاہ ساڈی سندا نہیں، تواڈی موڑدا نہیں۔ میں کہا بالکل غلط بات ہے، اللہ گناہگاراں نوں آواز دے رہے نے، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا
من رحمت اللہ لا تقنطوا من رحمت اللہ. میرے محبوب جی میرے گناہگار بندیاں نو کہہ دیو، میرے گناہگار بندیاں نو کہہ دیو، میرے خطا کار بندیاں نو کہہ دیو، او گنہار بندیاں نو کہہ دیو، او میرے بندیو گناہگارو، میرے گناہگارو بندیو لا تقنطوا من رحمت اللہ. اللہ دی رحمت تو کبھی بھی مایوس نہ ہوو. رب دی کنوں آکھیا گناہگاراں تے گناہگاراں دا ساڈی نہیں سندا تے رب خود کہہ رہا میں گناہگاراں دی سننا. رب نو آکھیا کر ایویں نہ گلے کریا کر، رب دے گلے نہ کریا کر. رب نو آکھیا کر تیرے در تے یا رب گناہگار آیا، اکھاں گلیاں کر کے بلیاں ٹلیاں کر کے رب نو منایا کر تیرے در تے یا رب گناہگار آیا، عملاں تو خالی خطا کار آیا، تیرے در تے آیا بے آسان موڑی، تیرے در تے آیا بے آسان موڑی، تو رحمت دا دریا پیاسا نہ موڑی، تو رحمت دا دریا پیاسا نہ موڑی. لا تقنطوا من رحمت اللہ. جس رب دی رحمت دا کنارہ ہی کوئی نہیں، تو کیوں مایوس ہونا ہے، میں کیوں مایوس ہونا ہے. آ رب تو منگیے. اللہ فرماندے نے تو کنا کو گناہگار ہے، میرے بندے زمین گناہ وادی بھر کے آ جائے، آ کے میرے در تے ڈگ پائے، میں ڈبل رحمت لے کے تینوں معاف کر دیواں گا. میں تے 100 بندے دے قاتل نو بھی معاف کر دینا، تو کڈا کو گناہگار ہے. میں زانیاں تے بدکاراں نو بھی معاف کر دینا، تو کتنا کو گناہگار ہے. لا تقنطوا من رحمت اللہ. رب نو آکھیا کر انج بھی آکھ لیا کر کہ تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے. رو نہ رب اگے رو، لوگاں اگے جو رونا ہے، او دے اگے رو، او دے اگے رو، او دے اگے لوگاں اگے رو نہ رب اگے رو. رب اگے رویا کر تے لوگاں دے سامنے ہسیا کر. اے علماء ایویں نہیں خوش رہندے، پتہ جے کی رات نو اٹھ کے رب اگے روندے نے. تانوں راز دی میں گل دسن لگا جی، ایویں نہیں خوش رہندے ہر ویلے. بندہ کاروباری ہے، زمیندار ہے، پریشان رہندا ہے. کدی علماء نو بھی پریشان ویکھیا جے؟ لوگاں دے سامنے ہس دے، رب دے سامنے روندے. تو بھی رویا کر تے رب نو آکھیا کر تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا، عمل نامہ ہنجواں نال دھو لین دے. اے ہے ٹھیک تیرے بوئے وچ میں سجدہ نہیں، اللہ میں ایڈا گناہگار. اے ہے ٹھیک تیرے بوئے وچ میں سجدہ نہیں، جیڑا تینوں لائق میرا او سجدہ نہیں. ہن ردی نہ درکاری لاگے ہو لین دے، ہن ردی نہ درکاری لاگے ہو لین دے. تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا، عمل نامہ ہنجواں نال دھو لین دے. تے رب نو آکھیا کر یا اللہ دنیا تو کتوں بھی خیر نہیں پئی، جیڑے بوئے پاپی جاوے اگوں پولے وج دے، جیڑے بوئے پاپی جاوے اگوں پولے وج دے. پھڑ لو مارو مارو پیر خانے گج دے، مینوں اپنے ہی بوئے چ کھلو لین دے. تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا، عمل نامہ ہنجواں نال دھو لین دے. اللہ پاک دی قسم راتاں بڑیاں قیمتی نے، انہاں راتاں دے اندر رب نو منا، رب اگے دعاواں کر، اللہ پاک اگے عرضاں کر، رب نو منانا. رب من جاندا ہی، ایویں ہی من جاندا ہی. سونے نبی نے فرمایا وذکر اللہ ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ. جڑا بندہ
کلا بیٹھا ہے رب دا ذکر کردا ہے رب نو یاد کردا ہے رب اگے دعاواں کردا ہے کلا بیٹھا ہے مسجد دی نکر دے اندر لگ گیا ہے گھر کسے گھٹ چ مسلہ ڈالیا ہے تے کلا بیٹھا رو پیا ہے محبوب پیغمبر فرماندے نے اللہ اس بندے تے جہنم دی اگ نو بھی حرام کر دین گے قیامت والے دن اللہ اپنے عرش دا سایہ عطا کرن گے رب اگے آجئیے رب اگے روئیے رب نو منائیے اللہ دی رحمت وسیع ہے اور ہائے ہائے جدا کنارہ کوئی نہیں ایڈا وڈا سمندر تے بندہ سمندر دے کنڈے تے کھڑا ہو تے پھر رولا پائی ہے میں پکھا میں پیاسا میں مر گیا انہوں کو سیانا آکھے گا اے رب دی رحمت دے اے سمندر دا کنڈا ہے اے راتاں اے کنڈا نے اس کنارے تے کھڑا ہو کے رب کو لو رحمت مانگ اللہ دی قسم رب تینوں مایوس نہیں کرے ایویں رب دے گلے نہ کریا کر رب ساڈی نہیں سندا میں ادھر ٹر جاں تے بڑا وقت چاہیے غور کرنا اللہ پاک دی ذات بھی رحمت ہے اللہ پاک فرماتے ہیں مینوں غصہ آوندا ہی نہیں ان رحمتی غلبت علی غضبی میری رحمت میرے غصے تے غالب ہے اور نانو ڈوگر دے باسیو اردا گرد تو آن والے قرآن و سنت دو پروانے ہو غور کرنا ذرا اللہ پاک نو غصہ آوے ساڈے گناہاں تے رب فوراً گرفت کرے رب دی قسم ایک سیکنڈ بھی اسی زندہ نہیں رہ سکتے یہ بھی او دی رحمت ہے اسی گناہ کرنے ہاں او تامی سانو نہیں پوچھدا اسی نافرمانیاں کرنے ہاں او تامی رزق دیتی جا رہا ہے صحت دیتی جا رہا ہے مال دیتی جا رہا ہے اولاد دیتی جا رہا ہے او دی رحمت ہے حضرات قرآن بھی رحمت ہے رمضان بھی رحمت ہے اللہ پاک دی ذات بھی رحمت ہے تے گناہاں دی معافی دا اعلان بھی رحمت ہے تے کیوں رحمت تو مایوس ہونا ہے ایک اور رحمت ہے اور رحمت ایسی ہے جیڑی جہانہ دی رحمت ہے اور رحمت کی ہے جہانہ دی رحمت اللہ پاک فرماتے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میں اپنے پیغمبر نو ایڈی وڈی رحمت بنا کے بھیجے آئے مومناں واسطے بھی رحمت تے کافراں واسطے بھی انساناں واسطے بھی رحمت حیواناں واسطے بھی میرے آقا کائنات واسطے عالمین واسطے رحمت بن کے آئے عرشاں والے کتھوں تک جائیے کنیاں کو تعریفاں کریے آقا علیہ السلام درندیاں واسطے بھی رحمت پرندیاں واسطے بھی جانوراں واسطے بھی رحمت انساناں واسطے بھی کیڑے مکوڑیاں واسطے بھی رحمت اللہ اکبر اللہ آقا فرماندے نے کائنات دی ہر چیز جان دی ہے میں رب دا نبی ہوں ایک بندہ نا گو لے کے آ گیا گو ایڑی تاڑیاں فصلہ جو پھر دی ہے نا گو پکڑیے تے آ گیا کہن لگا جی دسو ہے گو تو اڑی نبوت دی گواہی دے وے تے میں کلمہ پڑھ لواں گا آقا فرماتے ہیں یا زبو من آنا اے گو بول کے دس میں کونا تے گو بول پئی آندھی انت رسول اللہ محبوب جی تسی اللہ دے رسول ہو گو نو بھی پتہ ہے رب دے نبی نے جانور بھی جانتے نے اللہ دے نبی نے ادھر ٹور جانتے بڑا وقت چاہیدہ ہے گو نو پتہ ہے رب دے نبی آقا فرماتے ہیں میں مکے دی گلی چو گزریا کردہ سان اجے میں نبوت دا اعلان نہیں کیتا ہے اج پتھر اج بھی میں نو یاد ہے میں نو سلام کریا کردہ سی اجے نبوت دا اعلان نہیں کیتا ہے پتھر سلام کریا کردہ ہے اللہ اکبر اللہ تائیں اللہ پاک فرماندے نے وَمَا أرسلناك إلا رحمة للعالمين سبحان اللہ ٹلی پہ گئی ہے یار کچھ نہیں آندہ روزہ کہہ دو سبحان اللہ پیارے پیغمبر دے پیار والیاں باتاں ہون لگیاں نے اللہ اکبر اللہ محبوب علیہ السلام اللہ پاک نے رحمت بنایا ہے جنی مرضی تعریف کیتی جائیے سمجھ نہیں آندی کنی کو تعریف کریے تے رحمت دا عالمین دا حق ادا ہو جائے دوسرے پاسے اللہ پاک فرماندے نے اس جملے نو سمجھنا ہے تے دوسرا جملہ پڑھو الحمدللہ رب العالمین
تمام تعریفاں اس اللہ دیاں جڑا جہاناں دا رب ہے عالمین دا رب ہے اللہ رب العالمین ہے محبوب پیغمبر رحمت للعالمین ہے گل سمجھ آ گئی جویں رب کائنات دے چپے چپے دا رب ہے ایویں میرے نبی کائنات دے چپے چپے واسطے رحمت نے اللہ پاک جویں کائنات دے ذرے ذرے دا رب ہے ایویں محبوب پیغمبر کائنات دے ذرے ذرے واسطے رحمت ہے مولانا علی تاں ہی تڑپ گئے آندے نے وہ نبیوں میں رحمت لقب پانے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کے بر لانے والا میرے آقا رحمت بن کے آئے جہانہ دی رحمت بن کے آئے خاص کر امت دے خیر خواہ بن کے آئے دوسرے مقام تے اللہ پاک فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ اللہ پاک فرما دے او پیغمبر تھانوں عطا کیتا جدے دل دے اندر ہر ویلے امت دیاں ہمدردیاں ہر ویلے امت دیاں خیر خائیاں ہر ویلے امت دی فکر میرے آقا زمین تے زمین دے اوتے نے تے امت دی فکر آسماناں تے گئے تے امت دا خیال ہر ویلے امت دی فکر اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے پیارے پیغمبر رات نو نماز پڑھ دے تے امت دی فکر امت ستی پئی ہے سونے نبی رب امتی دا اعلان پہ کر دے رب امتی کہہ کے رب کو لو دعاواں پہ کر دے اللہ میری امت نو معاف کر دیں میری امت نو معاف کر دیں ایڈے مہربان پیغمبر حضرات ذرا غور کرنا توجہ میرے وال ایک بات بڑی پتے دی کرن لگا ہر باپ نو اولاد نال بڑا پیار صاحب اولاد اس بات نو سمجھ سکتے نے اولاد نال باپ نو کنا پیار ہوندا ہے ہر بندے نو نہیں پتا منڈیاں نو نہیں پتا ساڈے ماپے کنا پیار کردے تاں ہی تے منڈے آکڑ دے باپ نو آنے کڈ دے باپ دے اگوں اوکھے ہوندے اگوں پٹھا بول دے باپ دی بدتمیزی کردے گستاخی کردے انہاں نو پتہ نہیں ساڈا باپ کنی محبت کردا ہے کنا پیار کردا ہے حضرات باپ ایڈا مہربان ہے اولاد تے انیاں محبتاں کرن والا انہاں پیار کرن والا لیکن رب ذوالجلال دی قسم ہے انہاں باپ نو اپنی اولاد نال پیار نہیں ہے جنہ سونے نبی نو امت نال پیار ہے نہیں سمجھے ایڈا باپ بھی اپنی اولاد دا خیر خواہ نہیں جن سونے نبی اپنی امت دے خیر خواہ نے اے محبتاں کرن والا باپ ایک ویلا آئے گا باپ اولاد تو نسے گا اولاد باپ تو نسے گی بیٹی ماں تو ماں بیٹی تو دوست دوستاں تو پہن پائیاں تو پائی پہنا تو بیوی خامد تو خامد بیوی تو ہر بندہ ایک دوجے تو نفرت کرے گا دور جائے گا لیکن اس ویلے سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم امت دی تڑپ امت دا خیال امت دی فکر امت دی تڑپ ہوئے گی اللہ اکبر اللہ لوگ پل صراط تو گزر رہے ہیں سونے نبی کول کھڑے امت دی خیر دیاں دعاواں کر دے ہون ایڈا رحیم پیغمبر ایڈا شفیق پیغمبر ایڈے مہربان پیغمبر پھر ایڈے سونے نبی نو چھڑ کے ایڈے سونے پیر نو چھڑ کے ایڈے سونے مرشد نو چھڑ کے ساڑا دماغ خراب ہے اور پیر لب دے پھریے ساڑھے کو اتنا اعلیٰ پیغمبر موجود ہے پیغمبر دی موجودگی دی اندر ساڑھا دماغ خراب نہیں ایمیں اُرلیاں پرلیاں نو پیر بنائیے تے مرشد بنائیے ایمیں نہیں کہندے سیانے پانی پیئے پن کے تے مرشد پڑھئے چن کے اللہ دی رحمت اللہ مرشد چن کے پڑھے ہے دنیا دے اندر بھی خیر خواہ آخرت اندر بھی خیر خواہ سونے نبی غار اندر بیٹھے امت دا فکر مسلے تے امت دا فکر سفر اندر امت دا فکر آسمانہ تے گئے تے امت دا فکر نمازاں کنیاں فرض ہویاں سی کیوں جی میرا آج دی راتی کنیاں فرض ہویاں 50 تے رہ کنیاں گئیاں 5 کنہ واسطے کٹ کرائیاں ساڑھے واسطے امتیاں واسطے سونے نبی دے پاڑی لینیاں ساننا پیارے پیغمبر علیہ السلام تے پاڑی لینیاں سی کیونکہ آپ دے اگی ایڈے ایڈے لمبے قیام کرتے سی کھلوتے پیر سوچ جاندے اللہ ایک صحابی بیان کردے رہے سونے نبی رات قیام کر رہے تھے 6.5 سپارے 1 رکعت اندر ہی پڑھ چھڑے سورہ بقرہ بھی پڑھ دیتی آل عمران بھی پڑھ دیتی سورہ نساء بھی پڑھ دیتی تقریباً 6.5 سپارے
جڑا پیغمبر ایک رکعت 6.5 سپارے پڑھ دو 50 نمازاں نہیں سی پڑھ سکتا کٹ کرائیاں تے امت واسے امت دی خیر خائی امت دے نال رحمت امت دیاں ہمدردیاں اللہ اکبر اللہ لمبے لمبے قیام اللہ پاک نو ترس آ گیا فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ والا ترجمہ کر دے آیتاں دا کہ کٹن راتاں مسلے تے کھلوتے ہیں پیر سج جاون آخر کار انہوں بلا ہی چھڑیا جے کٹن راتاں مسلے تے کھلوتے ہیں پیر سج جامن اللہ آکھے نہ جاگت نہ عبادت خوجئی ہووے لکھن دشمن بھی تعریفاں لیاقت خوجئی ہووے پیغمبر مقتدی ہوں من امامت خوجئی ہووے سونے نبی کی دے وڈے امت دے خیر خواہ آپ بات مکائیے تے بات انجام تک پہنچائیے سونے نبی دے دل دے اندر کتنی امت دی خیر خواہی تے کتنیاں ہمدردیاں نے ہاں سونے نبی اللہ پاک دی قسم ہے انی دیر آرام نال نہیں بیٹھن گے جنی دیر اپنے ایک بھی امتی نو آخری امتی نو جنت نہیں لے جان گے جدو تک ایک بھی توحید والا یاد رکھو توحید والا ایک بھی توحید والا امتی جہنم اندر ساڑدہ ہوئے گا سونے نبی آرام نال نہیں بیٹھے آقا فرماندے نے مسلم دی روایت صحیح مسلم دی جنتی جنت اندر جہنمی جہنم دے اندر میں جہنم اندر چاہتی ماراں گا میری امت دے لوگ اجے بھی سڑ دے پے میں رب کے سجدے پہ جاؤں گا رب امتی اللہ پاک فرمان کے میرے محبوب جی جاؤ اپنی امت دے انہاں لوگاں نو جہنم چوں کڈ لو جنہاں دے دل دے اندر ایک جوں دے دانے جنہ ایمان کنا جون دے دانے جنہ ایمان ہے جہنم چکڑ کے تے جنت چلے جاؤ آخری باتاں تے غور کرنا پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا یہ بھی گروہ جنت اندر چلا گیا محبوب علیہ السلام نے فرمایا میں چاہتی ماراں گا جے بھی میری امت دے لوگ جہنم اندر سڑ دے پے اللہ اکبر کبیرہ سونے نبی فرماندے نے میں پھر سجدے پے کہ امت دیاں بخش دیاں دعاواں کراں گا اللہ پاک فرمان گے ہن کی کہندے ہو رب امتی اللہ فرمان گے جدے دل چکر رائی دے دانے جنہ ایمان ہے نا انہوں بھی کڑ کے جنت چلائے پھر میں سجدے پہ جاؤں گا یا اللہ میری امت اجے بھی سڑ دی اللہ فرمان گے جدے دل دے اندر رائی دے دانے دے تیسرے حصے جنہ بھی ایمان ہے انہوں بھی جنت چلائے جاؤ میں چاہتی ماراں گا اجے بھی میری امت جہنم اندر سڑ دی میں پھر سجدے پہ جاؤں گا اللہ فرمان گے میرے محبوب تو اڈا حق پورا ہو گیا ہن میری میں تو راضی کراں گا وعزتی وجلالی وکبریائی وعظمتی لا اخرجن من امتی کا من قال لا الہ الا اللہ صدقم بقلبہی آقا فرماندے نے اللہ پاک فرمان گے میں نو میری عزت دی قسم ہے میرے جلال دی قسم ہے کبریائی دی قسم ہے میں نو میری عظمت دی قسم ہے ہر اس بندے نو میں جہنم جو کڑ کے جنت دا داخلہ دینا ہے جنہیں ایک باری سچے دل نال کلمہ پڑھے لا الہ پڑھے وہ کلمہ کیسا ہے جتنا شرک نہیں تو پھر میں کیوں نہ کما کہ رب نے کرم دی چھاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جدوں سونے نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جدوں سونے نے ہاں کرنی ہے تے بڑا پیار والا جملہ امت میری بخشو ساری امت میری بخشو ساری دوجی گل میں تاں کرنی ہے کہہ دو مر جانے ہو کہہ دو ایک باری سبحان اللہ
امت میری بخشو ساری دوجی گل میں تاں کرنی ہے جدوں سونے نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے اللہ پاک والو جواب آئے گا سجدے چوں سر چک لے سونا سجدے چوں سر چک لے پیارا آساں کوئی تینوں نہ کرنی ہے آساں کوئی تینوں نہ کرنی ہے جدوں سونے نے ہاں کرنی ہے اللہ پاک فرمان گے جس نے غلامی کیتی تیری جس نے اطاعت کیتی تیری جنت میں او دے نہ کرنی ہے یا رب الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار الہ العالمین سانو سب نو معاف فرما اللہ ساڑھے سب دے گناہ معاف فرما جنہیں تیرے بندے بندیاں تیرے گھر چائے بیٹھے ہیں اپنے اپنے گھران دے اندر ہاتھ پھیلا کے بیٹھے اللہ سانو سب نو جہنم تو آزاد فرما دے اللہ اپنی رحمت دے نال ساڑھے بیڑے پار فرما اللہ تیری رحمت دا سوال ہے اپنی رحمت دے نال سانو جہنم تو آزاد کر دے میرے اللہ جنہیں بیمار نے سب نو شفا عطا فرما بیمارانو صحت عطا فرما دکھیاں دے دکھ دور فرما مولانا عبد المنان صاحب دیاں محنتاں قبول فرما اللہ انہاں دے ساتھی جماعتیاں دیاں محنتاں قبول فرما یا اللہ اس مرکز اس مسجد دی آبادی اندر اضافے فرما اے دی تعمیر و ترقی دے اندر اضافے فرما اللہ میرے شیخ میرے بزرگ عبدالستار زاہد صاحب دیاں محنتاں قبول فرما علماء دا بیان کرنا قبول فرما سامعین دا سننا قبول فرما اللہ ساڑھے روزے نمازاں قبول فرما اللہ ساڑھے قیام سیام قبول فرما یا اللہ جے کتائیاں ہو گئیاں تے معاف فرما ربنا تقبل منا انکا انت السمیع الدعاء وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلا آلہ وصحابہ وآہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین